169 دے اندر میرے رب نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا۔ میرا مولا فرماندا ہے کہ او لوگ جنہاں نے اپنیاں جاناں دے نذرانے اللہ دے دین دی خاطر پیش کیتے، دین اسلام دی خاطر، صرف اور صرف رضائے مولا دی خاطر جنہ اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے، فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ، ان لوگاں دے حوالے نال تساں گمان بھی نہیں کرنا، سوچنا بھی نہیں، کی نہیں سوچنا، فرمایا امواتا کہ وہ مردہ نے۔ سادہ الفاظ دے اندر جنہ لوگاں نے اپنیاں جاناں دے نذرانے اللہ دے دین دی خاطر پیش کیتے، فرمایا انہاں تسی مردہ گمان بھی نہیں کر سکتے، بل احیاء، بلکہ وہ زندہ نے، عند ربہم یرزقون، انہاں دے رب دی طرفوں انہاں نو رزق بھی اللہ عطا فرماندا ہے۔ دوستان گرامی قدر، اس سورت آل عمران آیت نمبر 169 جس کے اندر اللہ تعالیٰ نے اس حقیقت نو، اس وضاحت نو بیان فرمایا، اسی طرح سورہ بقرہ دوسرا سپارہ اس کا دوسرا ہی صفحہ اور دوسرا رکوع جت رکوع دا اختتام ہو رہا ہے، میرے رب نے اتنے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا او لوگ جنہ اپنیاں جاناں دے نذرانے اللہ دے دین دی خاطر پیش کیتے، دین اسلام دی خاطر راضی برضائے مولا رہن واسطے پیش کیتے، فرمایا بل احیاء ولکن لا تشعرون، تساں انہاں مردہ سوچنا بھی نہیں، اپنے شعور دے اندر انہاں دے حوالے نال کوئی بات لے کے بھی نہیں آنی، کیوں؟ فرمایا بل احیاء، اللہ نے انہاں ابدی زندگی، ہمیشہ والی زندگی عطا فرمائی ہے، وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، اور تھوڑے اندر اتنا شعور نہیں، اتنا دماغ نہیں، اتنا تھوڑا ذہن نہیں کہ تسی انہاں دی زندگی دے بارے سوچ سکو، یعنی ایسی زندگیاں اللہ نے اپنے انہاں خاص بندیاں عطا فرمائیاں۔ میرے مسلمان بھائیو، اے ایت کریمہ بھی شہیداں دے حوالے نال او لوگ کہ جڑے دین اسلام دی خاطر، اللہ دے نظام دی خاطر، عظمت قرآن دی خاطر، عظمت مصطفیٰ دی خاطر، یا عظمت صحابہ کرام یا اہل بیت رسول دی خاطر، یا اپنے وطن دی قربانی پیش کردے ہویاں، وطن دی حفاظت کردے ہویاں اپنی قربانی پیش کر دیں، انہاں سب دے حوالہ نال اللہ تعالیٰ نے ان آیات بینات اندر ارشاد فرمایا کہ انہاں رب نے ہمیشہ والی زندگیاں عطا فرمائیاں، ہمیشہ والی ابدی زندگی۔ اگر قبر دے اندر کسی زندگی دا کنسیپٹ موجود نہ ہوئے، قبر دے اندر کوئی زندگی موجود نہیں ہے، صرف مردہ ہے، تو میرے مسلمان بھائیو، جڑا رب نے سورہ آل عمران دی آیت نمبر 169 دے اندر اے ارشاد فرمایا کہ اللہ قبراں دے اندر انہاں رزق عطا فرماندا ہے، پھر اس چیز دا مطلب کی بنے گا؟ مردہ تے مکلف ہی نہیں، جس دے جسم دے اندر جان موجود نہیں، اس نو نہ کھان دا پتہ، نہ پین دا پتہ، نہ کسی اور چیز دا پتہ۔ اس ایت کریمہ تو ایک پتہ چلیا کہ جڑے اللہ والے ہوندے دنیا دی زندگی نالوں اعلیٰ زندگی اللہ تعالیٰ انہاں نو قبراں دے اندر عطا فرما دیندا ہے۔ حدیث پاک دے اندر میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے، مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے، سرکار نے اللہ دے پاک پیغمبر حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دا میرے نبی نے ذکر کیتا۔ سرکار فرماندے مرّا علی قبر موسیٰ وہو قائم یصلی فی قبرہ، میں موسیٰ کی قبر کی اوپر سے گزرا،
وہ اپنی قبر میں کھڑے ہو کر اپنے رب کی نماز ادا فرما رہے تھے۔ کی پتہ چلیا کہ اللہ دے نبی رسول اللہ دے نیک بندے اپنیاں قبراں دے اندر اس دنیاوی زندگی نالوں افضل اور بہتر طریقے دے نال اللہ نے قبراں دے اندر بھی انہاں نوں زندگیاں عطا فرمائیاں نے۔ پھر حدیث پاک دے اندر میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جدو صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین کے سامنے میرے آقا نے اپنی ممات کا تذکرہ کیتا، دنیا تو پردہ کرن دا حکم ارشاد فرمایا کہ ایک بندے اللہ نے اختیار دیتا، اس دا دل تے دنیا تے رہے، دل تے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جائے، اس بندے نے دنیا اتے اپنے رب کول جانن، دنیا تو رب کول جانا زیادہ پسند کیتا، اس نو فوقیت دیتی اللہ دی بارگاہ دے اندر حاضری۔ اس واسطے چند دنوں دے اندر او بندہ دنیا تو پردہ کر کے اپنے رب دی بارگاہ وچ حاضر ہوئے گا۔ جدو ایک بات سرکار نے کیتی، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ روئے، آنسو آئے اکھاں دے اندر۔ صحابہ نے کیا کہ ابو بکر رون دی کی وجہ ہے؟ آپ نے فرمایا کہ جس بندے دا ذکر نبی پاک سرکار پہ کر دیں او اور کوئی بندہ نہیں، خود سرکار دی ذات ہے۔ اپنے بارے سرکار فرما رہے ہیں میں اس واسطے رو رہا ہوں۔ صحابہ نے جی سنیا، باقی صحابہ دی اکھاں وچ بھی آنسو آئے، یا رسول اللہ آپ دنیا تو پردہ فرمان لگے ہو۔ میرے مصطفیٰ نے فرمایا، سیاستہ دی حدیث پاک نبی پاک فرمان دن، حیاتی خیر لکم و مماتی خیر لکم، میرا دنیا تے رہنا بھی تھوڑے واسطے بہتر ہے اور میرا قبر دے اندر تشریف لے کے چلیا جانا بھی تھوڑے واسطے بہتر ہے۔ ان صحابہ عرض کی تھی، یا رسول اللہ کس طرح؟ دنیا تے آپ تشریف فرماؤ، اسی آپ دا دیدار کر رہے ہیں، آپ دی دعا دے نال اللہ ساڑھے تے کرم پہ فرماندہ ہے۔ ایک طرف 300 دا لشکر، دوجی طرف 1000 دا لشکر، اللہ آپ دی دعا نہ انہوں فتح عطا پہ کردا ہے۔ یا رسول اللہ جدو تسی دنیا تو پردہ کر جاؤ گے او ساڑھے واسطے کس طرح بہتر ہے، اچھائی دی امید ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے غلاموں، تھوڑے اعمال صبح اور شام میری بارگاہ دے اندر پیش کیتے جان گے، اللہ دی طرف فرشتے پیش فرمان گے۔ اگر میں تھوڑیاں نیکیاں ویکھاں گا تے اپنے رب دا شکریہ ادا کراں گا، اور اگر میں تھوڑے گناہ ویکھاں گا تے نبی پاک فرماندے میں اللہ دی بارگاہ دے اندر تھوڑے واسطے بخشش دی دعا کراں گا کہ یا اللہ جس قسم دے بھی ہیں اے غلام تے میرے ہی ہیں، اے امتی تے میرے ہیں، مولا کرم کر انہاں تے عذاب نازل نہ فرمائیں۔ تو میرے مسلمان بھائیو، اگر اس پوری ایت جڑی کہ لمبی حدیث پاک میں مختصر بیان کی تھی، پوری حدیث پاک نو اس دا آخری جملہ اسی اس تے غور و فکر کر لئیے کہ نبی پاک نے فرمایا تھوڑے گناہ جدو میری بارگاہ میں پیش ہون گے تو میں تھوڑے واسطے بخشش دی دعا کراں گا، اس دعا دا صدقہ اللہ تعالیٰ تھوڑے تے عذاب نازل نہیں کرے گا۔ صرف اس جملے نے لے لیتا جائے تے میں بھی اپنی طرف غور کراں، تسی اپنی طرف غور کرو، دنیا دا ایسا کیڑا گناہ کہ جڑا اج اسی مسلمان نہیں کر رہے، ہر قسم دا گناہ ساڈے اندر موجود ہے، لیکن میرے مسلمان بھائیو اے جڑا اللہ دا عذاب اجتماعی طور تے نہیں آ رہا، اے محمد کریم دیاں دعاواں دا صدقہ اللہ ساڈی حفاظت پہ فرماندا ہے۔ اے میرے آقا دیاں دعاواں دا صدقہ اللہ ساڈے تے کرم پہ فرماندا ہے۔ اور قرآن مقدس آیت کریمہ دے اندر فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم، مکے دے کافر اکٹھے ہوئے اللہ دے گھر کعبے دے اندر پہنچے، کعبے شریف دا غلاف اپنے ہاتھوں نال پکڑیا اور پکڑ کے کہنے لگے ان کان ھذا ھو الحق اویتنا بعذاب علیم، یا اللہ اگر تیرا نبی محمد سچا ہے تے ساڈے تے پتھراں دی بارش کر دے، عذاب عظیم بھیج دے، اسی تیرے نبی دی عزت عظمت نہیں ویکھ سکدے۔ جدو نہ کافراں نے غلاف کعبہ اپنے ہاتھ پکڑ کے دعا منگی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے اللہ نے میں نے مخاطب کر کے فرمایا کہ محبوب تیرے دشمن میرے کو عذاب منگن واسطے آئے، تو دس تیری کی صلاح ہے، تیرا کی مشورہ؟
تے میں آکھیا مولا جے بھی ہیں انہوں معاف فرما دے، وہ من جان دے نہیں، میں انہوں واسطے بخشش دی دعا کر دیتی۔ میرے مسلمان بھائیو، پھر اللہ نے قرآن مقدس کے اندر ارشاد فرمایا کہ اللہ دی شان دے لائق کی چیز نہیں کہ وما کان اللہ لیعذبہم وانت فیہم، کہ میرا نبی بھی تواڈے بھی موجود ہوئے میں تواڈے تے عذاب بھیج دیاں، یہ اللہ دی شان دے شیان شان نہیں۔ فرمایا عذاب دے جھٹکے ضرور آن گے لیکن اجتماعی طور تے عذاب نہیں آئے گا، کیوں؟ اس واسطے کہ ساڈی نسبت کملی والے مصطفیٰ دی ذات دے نال ہے، ساڈی نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے نال ہے۔ ایک عذاب دا جھٹکا کل آیا، اسی طرح پیچھے بھی عذاب دے جھٹکے آ رہے ہیں۔ ایک کس وجہ تو علماء نے فرمایا، محدثین نے فرمایا، اولیاء اللہ نے فرمایا کہ کدرے انج نہ ہوئے کہ انگریز دی طرح یہود و ہنود دی طرح مسلمان بھی ایزے نہ بنا لوے کہ دنیا دا نظام خود ہی چل رہے ہیں، انہوں کوئی چلان والا نہیں۔ کدی کدی عذاب دا جھٹکا اس واسطے ہوندہ ہے کہ دنیا اپنے رب دے دروازے تے جھک جائے، اپنے رب دی قدرتاں، اللہ دی وحدانیت، اللہ دیاں طاقتاں، اس دا علا کل شین قدیر ہونا، بیاد ہل ملک دی شان والا ہونا، تخرج الحی من المیت و تخرج المیت من الحی، اے شانہ دا مالک ہونا، اس دا تون پتہ چل جائے۔ اس واسطے اللہ تعالیٰ دی طرفوں میرے مسلمان بھائیوں یہ عذاب دے جھٹکے آ رہے ہیں اور آندے رہن گے، لیکن کامیاب و مسلمان ہیں کہ جڑا انہاں عذاب دے جھٹکیاں فیس کرن تو بعد اپنے رب دے دروازے تے جھک جائے اور سچے دل نال توبہ استغفار کرنے شروع کر دے۔ لیکن ساڑھے معاشرے میں کیے کہ دن دے ٹائم اتنا سخت یعنی عذاب دا جھٹکا آیا اور رات ساری پورے محلے دی نیند بھی خراب کی تھی اور کنجریاں تے کنجراں دے ڈانس پوری رات ہوندے رہے، فائرنگ ہوندی رہی، ڈیکاں تے گانے چلتے رہے، نہ کسی نمازین کوئی پریشانی بنی، نہ کسی حاجین پریشانی بنی، نہ کسی معتمر نو کوئی پریشانی بنی۔ حالانکہ مساجد دے اندر محفل 3-4 گھنٹیاں تو لمبی ہو جائے تو بندے آدھے استاد جی ہن دعا کرا دیو، محلے والے سونا بھی ہے، لیکن مہندیاں دیاں راتاں تے جو نظام ہو رہا یہ عذاب نہ آوے تے پھر اور کی ہوئے۔ پچھلی رات جو ساڈے محلے دے اندر ہویا عذاب تے جھٹکے نان تے اور کی ہون، کیا ہے مسلمان نہیں؟ سارے مسلمان، ہر کسی دا دعویٰ کہ میں مسلمان ہاں، لیکن ہاں مسلمان لیکن کم مسلمانہ والے نہیں کر رہے۔ اس واسطے میرے مسلمان بھائیوں چاہیے تے سی چلو پہلے انہاں دا پروگرام بنیا بھی سی تے او جدو کل عذاب دا جھٹکا آیا ہے اور 15-20 منٹ لگاتار اتنے موٹے ہولے پہن تو دوستان گرامی چاہیے سی کنک دا موسم کنک دا جو حشر ہو رہا تھوڑے سامنے چاہیے سی کہ پروگرام ہوندہ ہوئی تے کینسل کر دیں دے، او دیاں اس پروگرام کینسل کرن دیاں برکتاں اللہ پوری زندگی اس شادی شدہ جوڑے عطا فرماندہ رہتا، پوری زندگی عطا کرتا رہتا۔ لیکن کی کیتا گیا مسلمان بھائی، میں اس سے کوئی زیادہ تبصرہ نہیں کرنا چاہتا، لیکن اتنا کہنا چاہنا کہ اجے بھی وقت ہے اسی اپنے آپ کو بدل لویے، اپنے آپ کو صراط مستقیم دی طرف لے کے آ جائیے اور اپنے رب دے دروازے تے جھک جائیے۔ ہن ذرا غور کرنا، میرے مصطفیٰ دے صحابہ ایک طرف 14ویں صدی دا مسلمان ہے کہ جڑا بظاہر نعرہ تے مار رہا ہے غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن غلامی رسول دے اندر نبی دی شریعت تے عمل کرنا اس نو قبول نہیں، نماز روزہ حج زکوٰۃ شریعت محمدی اس نو قبول نہیں۔ اور دوسری طرف میرے مصطفیٰ دے صحابہ نے کہ ایک طرف 3000 تو زیادہ لشکر، 3000 گھوڑے بھی 3000 اونٹ انہوں کو موجود، 200 گھوڑے انہوں کو موجود اور دیگر ہر قسم دا پیسہ مال انہوں کو موجود، اسلحہ انہوں کو موجود۔ دوسری طرف میرے نبی دے صحابہ نے نہ تیر نہ تلواراں نہ نیزے نہ بھالے نہ کوئی دنیا دا ساز و سامان، لیکن رستے وچ کسی نے سوال کیتا اے صحابہ کس چیز دے بھروسے تے تسی میدان دے اندر تشریف لے کے جا رہے ہو؟ تے صحابہ نے ایک ہی گل کی تھی، بھروسہ ہے تے کالی کملی والے محمد تے سان بھروسہ ہے۔
آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، دوستان گرامی، میں بات اگے بڑھانا چاہنا۔ میرے مصطفیٰ دے صحابہ نے جواب دیتا، نہ تیغ تیر پر تکی یا نہ نیزے پر نہ بھالے پر، نہ تیغ تیر پر تکی یا نہ نیزے پر نہ بھالے پر، بھروسہ ہے تو ایک سادہ سی کالی کملی والے پر، وہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔ میرے مسلمان بھائیو، اے میرے کریم نبی دے غلام صحابہ کرام اپنے اسیراں تے کفن پہن باندھ کے میدان احد دی طرف نبی دے صحابہ تشریف لے کے جا رہے ہیں۔ ارے احد دے میدان پہنچ کے میرے مصطفیٰ نے صفاں سیدھیاں کرن دا حکم ارشاد فرمایا۔ امام الانبیاء دے صحابہ نے ارے صفاں سیدھیاں کرنیاں شروع کر دیتیاں۔ این جدو صفاں سیدھیاں ہو رہیاں نے، میرے آقا نے بھی اپنے جسم مقدس اٹھے ارے جنگی لباس بے تن فرمایا۔ حضرت سیدنا صدیق اکبر، عمر فاروق، عثمان غنی، مولا علی، دیگر سرکار دے غلام صحابہ، انہاں نے بھی ارے دوستان گرامی قدر موت دا کفن اپنے سر تے رکھ کے تیاری کر لئی، اج یا جان چلی جائے گی یا محمد دا دین غالب آ جائے گا یا مصطفیٰ دی شریعت غالب آ جائے گی۔ میرے کریم نبی نے ایک خواب بیان کیتا۔ آقا کریم فرمان لگے، میں رات نو خواب ویکھیا، میں مضبوط ذرہ دے اندر موجود ہاں۔ نمبر 2، میرے سامنے گائے ذبح کی گئی، اور نمبر 3 نبی پاک فرمان دے نے کر کے میری تلوار چلی، تلوار دا اگلا حصہ ٹوٹ گیا۔ ان صحابہ نے پوچھا، یا رسول اللہ اس خواب دی تعبیر کی ہے؟ میرے آقا نے فرمایا، کچھ میرے صحابہ احد دے میدان دے اندر شہید ہو جان گے، او تا پھر رزلٹ بھی یہی نکلیا۔ مسلمان بھائیو، جدو سرکار نے صفاں درست کروائیاں، سارے صحابہ صفاں دے اندر تشریف فرما، ہتھاں دے اندر تلواراں، ارے دوستان گرامی سر تے کفن باندھ کے میرے نبی دی عزت تے عظمت دی خاطر صحابہ میدان عمل دے اندر تشریف لے کے آئے۔ ایک میں نقطہ آپ حضرات دی بارگاہ وچ پیش کر لگا۔ کافر کدی مسلمان دی نماز ویکھ کے نہیں ڈریا، کافر کدی مسلماناں دا روزہ ویکھ کے نہیں ڈریا، کافر کدی ارے اجتماع ویکھ کے نہیں ڈریا، کافر جدو بھی ڈریا ہے محمد دی عزت ویکھ کے ڈریا ہے۔ پتہ مسلمان سب کچھ تے قربان کر سکدا، اپنے نبی دی عزت تے کدی سودا برداشت نہیں کر سکدا۔ صلح حدیبیہ اسلام تے کفر دے درمیان بہت بڑی ایک عالمی لیول تے قانون، ایک صلح میرے مصطفیٰ نے فرمائی۔ حالانکہ بظاہری طور تے سارے کافران دی حق وچ صلح سی، لیکن حقیقی طور تے اللہ نے اس صلح دے نال اسلام نو عزت عطا فرمانی سی۔ او جدو صلح ہو رہی ہے، کافران نے دوستان گرامی قدر عروہ بن مسعود ثقفی نو بھیجیا۔ امام بخاری رحمت اللہ علیہ نے نقل کیتا، عروہ بن مسعود ثقفی آیا رات اندھیرے دے اندر، ویکھیے مسلماناں دی تعداد کتنی، انہاں کول تیر تے تلواراں کتنیاں، کیا یہ ساڈا مقابلہ کر سکتے یا نہیں کر سکتے؟ عروہ بن مسعود جدو واپس کیا، کافرن جا کے کہنے لگا، اوے مکے دے کافرو سن لو، تسی محمد کریم دا
کدی مقابلہ نہیں کر سکتے۔ اگو کافراں ابو جہل نے کیا، اتبا ادیبہ دیگر کافراں نے کیا تو جاسوس تے ساڈا بن کے گیا سے، وکیل محمد دا بن کے آیا، انہاں دی وکالت کیوں پیا کردا؟ اگو عروہ بن مسعود ثقفی نے کیا میرے کو دلیل تے طلب کرو، میں کس گل دی بنا تے کہہ رہا تسی مصطفیٰ دے غلاماں دا مقابلہ نہیں کر سکتے۔ انہاں کیا دلیل دے، تیرے کول کیڑی دلیل ہے؟ عروہ بن مسعود نے کیا میں ساری رات مسلمانوں نو ویکھدا رہا، اور نمازاں بھی پڑھتے رہے، اور دوستان گرامی نوافل بھی پڑھتے رہے، قرآن دیاں تلاوتاں بھی کرتے رہے، لیکن کسی گل دا انہیں ذکر نہ کیتا۔ عروہ بن مسعود کہنے لگا جدو محمد کریم وضو کرن لگے نے، صحابہ نے اپنے ہاتھ وضو والے پانی دے تھلے فرما چھڈے۔ نبی پاک دے غلام صحابہ کرام اپنے ہاتھ وضو والے پانی دے نیچے انج قطرہ نبی دے جسم نہ لگ کے جدا ہو کے جدو زمین دی طرف آندا ہے، صحابہ وضو والا پانی بھی زمین تے گرن نہیں دیندے، جنوں قطرہ نصیب نہیں ہویا او دوجے دے ہاتھ نال ہاتھ مس کر کے انج کر کے اپنے منہ تے پھیر رہا۔ عروہ کہن لگا جنہاں نے اپنے نبی دے جسم نہ لگن والا پانی دا قطرہ انہوں زمین تے نہیں ڈگن دیتا، اور محمد دا خون کیویں زمین تے ڈگن دیں گے؟ وہ اپنا سب کچھ قربان کر دیں گے پر اپنے نبی دی عزت حملہ نہیں کون دیں گے۔ اوے پہلی نظرے لٹ لیا سانو تیریا خار سنگاراں، قاتل نین تے کنڈل زلفاں پیاں دورو مارن مارا۔ اوے کسی نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پیرے داراں، ایک اکلا تو نہیں آزم ایتے ہو گئے قتل ہزاراں۔ ہے کافر پر نبی دی عزت دا ذکر پیا کردا، ہے کافر پر میرے نبی دیاں شاناں دا ذکر پیا کردا۔ مسلمان بھائیو ای پیغام میں تھوڑی بارگاہ وچ عرض کرنا چاہنا، یہودی لاپی نے بہت بڑی سازش کی تھی، انہیں مسلمانوں دے مختلف چھوٹیاں چھوٹیاں فرقیاں نو خرید لیا، آکھیا یہودی لاپی نے اگر مسلمانوں دا مقابلہ کرنا ہے انہاں دے دل وچوں محمد دا پیار نکال دیتا جائے۔ علامہ ڈاکٹر محمد اقبال انگلینڈ تے امریکہ دیگر ممالک دیاں سیران کرن والا علامہ رو کے فرماندا ہے اس کافر یہودی لابی دی دل دی تمنا اے وے کہ روح محمدی ان کے بدن سے نکال دو، محمد کریم دا پیار، آقا دا عشق، آقا دی محبت مسلمانہ دے دلوں وچوں کڈ دیو، پھر جویں مرضی تسی کردے رہنا اے مسلمان تھوڑے مقابلے میں نہیں آن گے۔ لیکن اس یہودی لاپے نو پتہ نہیں ٹھیک ہے اسی گناہگار بڑے ہاں، اسی خطا کار بڑے ہاں، اسی بدعمال تے بڑے ہاں، پر سب کچھ قربان کر سکتے ہاں، پر نبی دی گستاخی کدی برداشت نہیں کر سکتے۔ محمد ہمارے بڑی شان والے مل کے ذرا محمد ہمارے مسلمان بھائیو ایتھے تے ماں اپنے پتر بھی قربان کر سکدیاں۔ ایک بی بی مصطفیٰ دی غلامہ دوستان گرامی غزوے دا موقع اپنا چھوٹا جا دودھ پیندا بچہ لے کے، بڑے بڑے بزرگ میرے آقا نال پیار کرنے والے بیٹھے ہو، فاروق اعظم صابری صاحب، میرے بھائی آصف سندھو صاحب، اس بی بی نے اپنا دودھ پیندا بچہ اٹھا کے میرے مصطفیٰ دی بارگاہ وچ آئی، آ کے آکھیا سونیا ایس میرے بچے نے بھی جنگ وچ لے کے چلو۔ آقا
کریم دی اکھاں میں آنسو آئے. میرے کریم نبی فرمایا بی بی کی کہہ رہی ہیں؟ سونے میرا دودھ پیندا بچہ اینوں بھی میدان وچ لے کے جاؤ. سرکار فرمایا بی بی میں تے چوڑیاں چھاتیاں والے جوان چاہیے، اپنیاں جوانیاں میرے دین تے قربان کرنے والے بندے چاہیے. اس چھوٹے بچے نے میں کی کراں گا؟ عرض کر دیے سونے اگر میرا خامد ہوندا میں گھر نہ رکھتی تیرے قدماں تے قربان کر دیندی. اگر جوان پتر ہوندا میں گھر نہ بٹھاندی تیرے قدماں تے قربان کر دیندا. اگر سونے میرا بھائی ہوندا میں گھر نہ رکھتی تیرے قدماں تے میں کر دیندی قربان. سونے میرا ایک ہی نکا جا بچہ اگر تیر چلا نہیں سکتا تیری عزت واسطے تیر کھا تے سکتا ہے. تیر چلا نہیں سکتا تیری عزت واسطے، تیری عظمت واسطے، تیری ختم نبوت واسطے، دین اسلام دیا سرحداں واسطے، عظمت قرآن واسطے، عظمت اسلام واسطے اے اپنے سینے تے تیر کھا تے سکتا. واہ نبی دے صحابہ تواڈی شان تے ورال ورا ہے ہی ہے. نبی دیا غلاماں صحابیاں نے بھی اتنا بچیاں نال پیار نہیں کیتا جتنا محمد دیا زلفاں نال پیار کرنا شروع فرمایا. مسلمان بھائیو میرے آقا نال پیار کرنے والے ہو مل کے ذرا پڑھنا محمدی ہمارے بڑی شان. مل کے ذرا محمدی ہمارے نبی دے غلاماں دا جذبہ شوق جہاد. آؤ میں بات اگے بڑھانا چاہنا. صفاں بن گئیاں. امام الانبیاء دے ہاتھ دے اندر تلوار میرے نبی نے لہرائی تلوار فضا دے اندر. فرمایا کیڑا ہے جڑا اس تلوار دا حق ادا کرے گا؟ بڑے بڑے صحابہ ہاتھ جوڑے. ایک ابو دجانہ نامی میرے نبی دا جوان صحابی عمر 18-20 سال ہے. ہاتھ جوڑے تے رسول پاک دیاں قدماں وچ یا رسول اللہ اے دا حق کی ہے؟ ذرا توجہ نہ جملہ سننا. اے ہر مسلمان تے فرض ہے. میں جڑا جملہ بولن لگا کملی والیا اس تلوار دا حق کی ہے؟ میرے نبی نے فرمایا او خدائی تلوار ہے اے دا حق ہے وے مسلمان دا نقصان نہ کرے تے کافر نو چھڈے نہ. تیری میری زبان دا بھی یہی حق اللہ دی طرفوں فرض، تھوڑے میرے ہاتھ دا بھی اللہ دی طرف یہی حکم فرض ہے. تیرے میرے ذہنی شعور دے اندر یہی دین اسلام دا پیغام ہے. تیری میری زبان مسلمان دے خلاف نہ چلے، تیرا میرا ہاتھ مسلمان دے خلاف نہ چلے، تیرا میرا قدم مصطفیٰ دے غلامہ دے خلاف نہ چلے. بلکہ دجانہ فرماندا ہے میں ٹہل کے جس طرح سی آکڑ کے چلنے نبی دا غلام اپنے ہاتھ ہی کر کے بڑھا کے میدان جان لگا. آقا نے واپس بلا لیا. جملہ بڑا توجہ والا. اور عیداں دے موقعہ تے نویں کپڑے پہنن والیا، اچھیاں اچھیاں خوشبوئاں لگان والیا، اور رمضان دے مہینے دے اندر غریباں نال حسن سلوک کرن والیا. ذرا کل دل دیاں کرنا سماعت کرنا. مصطفیٰ دے سامنے غلام جدوں میدان دی طرف اترا کے چلیا میرے نبی واپس بلا کے فرمایا یہ چال اگر نبی کے دشمنوں کے بارے میں ہو اللہ کو بڑی پسند ہے، اگر مسلمانوں کے بارے میں ہو پھر خدا بھی ناراض ہو جاتا ہے، مصطفیٰ بھی ناراض ہو جاتا ہے. اس واسطے اترا کے مسلمان دے مقابلے نہیں چلنا، اچھا کپڑا پہن کے غریب نو وکھان واسطے نہیں چلنا، رشتہ دار نو وکھان واسطے نہیں. اترا کے ادو چلنا ہے جدو نبی دا کوئی دشمن سامنے آ جائے. او دی وجہ وے ساڈی کسی دے نال کوئی ذاتی دشمنی نہیں، ساڈا عقیدہ تے ایمان ہے. نبی کا جو غلام ہے ہمارا وہ ایمان ہے. میرے مسلمان بھائیو میرے آقا نال پیار کرنے والے ہو. اس دجانہ نے تلوار لے لئی، ان تلوار چلائی کافران مولی تے گاجرہ دی طرح کٹ دیتا. میں بات کے بڑھانا چاہنا 50 تیر انداز حضرت
عبداللہ بن جبیر دی قیادت دے اندر نبی پاک سرکار نے انہاں درے اتے کھڑیاں کر دیتا، فرمایا جتیے یا ہریے تسیں درہ نہیں چھوڑنا۔ میں پہلے جمعے تے تھوڑی وضاحت کی تھی، بات تھوڑی اگے بڑھانا چاہنا۔ مسلمان بھائیو، اللہ نے ابتدا دے اندر مسلماناں نو فتح عطا فرمائی۔ اے جڑا 40 نوجوان 50 بندہ کل سی، انہاں وچوں 40 صحابہ انہاں درہ چھوڑ دیتا۔ پچھو خالد بن ولید آیا، انہیں بیک تو حملہ کر کے پہلے 10 صحابہ کرام نو شہید کیتا، پھر بیک تو مسلمانہ تے حملہ مولی تے گاجر دی طرح مسلمانہ نو کٹنا شروع کر دیتا۔ شہادتہ دے انبار لگ گئے۔ 70 صحابہ میرے مصطفیٰ دے انہا 40 دی غلطی دی وجہ تو شہید ہو گئے۔ مسلمان بھائیو، علماء نے لکھیا ایک کی وجہ انہا نبی دی گل نہ منی، انہاں نبی دا فرمان نہ منیا، انکار کیتا مصطفیٰ دے فرمان دا۔ فتح شکست دے اندر تبدیل ہو گئی۔ اور ہویا کہ ایک میرے مصطفیٰ دا صحابی حضرت مصعب بن عمیر، ہم شکل مصطفیٰ، او ایڈا سونا سی جدو دنیا انہوں تک دی سی انجی لگدا سی جویں محمد دے چہرے دا دیدار فرما لیا۔ او میرے نبی دا غلام حضرت مصعب بن عمیر آپ دے میدان شہید ہو گئے۔ کافرہ جان کے شور کیتا، انہاں کیا مسلمانوں دا نبی تے شہید ہو گیا، ہن مسلمانوں تساں کی کرنا؟ جڑے صحابہ سن انہاں تلواراں پھینک دیتیاں، ارے زمین تے بیٹھ گئے۔ انہاں کیا جے ساڈا نبی دنیا تو پردہ کر گیا، ہن اساں زندہ رہ کے کی کرنا؟ کچھ دیاں تلواراں آپس دے اندر ٹکرا گئیاں۔ باہر مسلمان بھائیو، میرے حقہ نال پیار کرن والے ہو، ایدے میرے مصطفیٰ تے بھی حملہ ہو گیا، دندان مصطفیٰ دے شہید ہو گئے، ایک گال مبارک تے بھی زخم آئے، پنڈلی مبارک دے اندر بھی میرے نبی نو زخم آیا۔ لیکن تعلیم امت واسطے اگلی بات قابل غور، ایک پہاڑی دی چوٹی تے میرے آقا تشریف فرما ہو گئے۔ جدو سرکار اتے جان لگے زخم دی وجہ تو میرے آقا چل نہ سکے، حضرت مولا علی تے حضرت تلا نوجوان انہا حضرت تلا زمین تے بیٹھے، آکے سونیا میرے موڈیاں تے بہ جاؤ، اپنے کندیاں تے نبی نو بٹھا کے این جدو صحابی پہاڑی چڑھے ہے تے بعد دے اندر میرے مصطفیٰ نے فرمایا جنہیں دنیا اتے چلتا پھردا جنتی ویکھنا ہوئے میرے غلام تلا دا دیدار فرما لو۔ صحابہ دے ذہن دے اندر خیال آیا، ارے تیر تے اساں بھی چلے، دین دی خاطر تلواراں تے اساں بھی چلیاں، اپنے بچے قربان اساں کیتے، اپنے بھائی قربان اساں کیتے، اپنے رشتہ دار قربان اساں کیتے، ارے خود زخمی ہو گئے۔ ساڈے بارے رسول پاک سرکار نے اے حکم ارشاد نہیں فرمایا، طلع دے حوالے نال مصطفیٰ نے کیوں فرمایا؟ میرے مصطفیٰ نے راز تو پردہ ہٹا دیتا۔ سرکار فرمان لگے صحابہ ادھر کوئی شک نہیں، تیر انہیں بھی چلائے تساں بھی چلائے، تلوارہ انہیں بھی چلائیاں تساں بھی چلائیاں، پر تلا بازی تا لے گیا، ایدہ جسم محمد دے جسم دے نال ماس ہو گیا، اور جدہ جسم نبی دے جسم نال ماس ہو جائے او تے چلدہ پھردہ جنتی بڑھ جائے تے جنہ دیاں رگا وچ محمد دا خون ہے، اللہ انہن کی فری عزت تے عظمت عطا فرمائے۔ محبت نہ کہہ دو سبحان اللہ۔ بات قابل غور مسلمان بھائیو، میرے آقا نال پیار کرنے والے ہو، اے صحابہ سرکار نو لے کے اتے پہنچے، یہ کافرہ نے شور مچایا ہے۔ امام الانبیاء نال پیار کرنے والے ہو، کافرہ نے شور مچایا، شور مچا کے کافر کہہ رہے ہیں مسلمانہ دے نبی تے شہید ہو گئے۔ حضرت کعب بن مالک فرماندے نے میں قریب ہویا، میں پہچانتا لبدا نبی نو، جدو اس پہاڑی دی چوٹی تے پہنچیا تے میں زور نال کیا اوے کافرو ساڈا نبی تے زندہ ہو جاوے دے۔ امام الانبیاء نے من قریب فرم بلایا، حضرت کعب کہنے لگے میں کیا سونیا اپنا بستر اپنے کپڑے مینوں دے دیو، میرے کپڑے تسی پہن لو، چونکہ تھوڑیاں کپڑیاں دار کافر نو پتا صحابی دے دل دی کی تمنا، سونیا جے کافر قتل کرن ساڈے نبی نقصان نہ پہنچان، میں اپنی جوانی نبی دیا قدمہ تے قربان فرما دیا۔
مسلمان بھائیو امام الانبیاء نو تیر لگیا اے چہرہ مقدس دے اندر جدو تیر لگیا تے دندان زخمی ہو گئے خون رسیا میرے نبی دے جسم وچوں مالک بن سنان اے میرے نبی دا جوان صحابی پاس انہیں جدو ویکھیا مصطفیٰ دے جسم چوں خون پہ نکلدا انہیں اپنے ہونٹ قریب کیتے تے جویں پیاسا پانی دا گلاس منہ نال لاندا اے صحابی نے اپنا منہ محمد دے جسم نال لانا شروع فرما چھڑیا خون چوستے جا رہے ہیں علماء نے لکھیا چند قطرے خون دے حضرت مالک بن سنان آپ دے بطن دے اندر گئے بعد دے اندر میرے مصطفیٰ نے فرمایا لن تمسک النار اوے میرے غلاموں کیا کوئی انجدہ بندہ ویکھنا ہے جتے تے رب نے دنیا تی اگ نو حرام کر چھڑیا صحابہ نے سنیا کون ہے فرمایا مالک بن سنان سنیا کیوں فرمایا اس واسطے دے پیڑ دے اندر میرے خون دا قطرہ چلا گیا میرے مسلمان بھائیو اے صحابہ کرام اپنیاں جوانیاں مصطفیٰ دے قدماں تے قربان پہ کر دن یہاں تک کہ کافران دے ایک بہت بڑا دستہ سینکڑیاں دے حساب ہتھاں دے اندر تیر تے تلواراں نبی پاک سرکار نو شہید کرنے واسطے قریب جدو آئے انہاں دور کھڑو کے تیر چلائے این تیر چلان دے جا رہے ہیں صحابہ اپنیاں چھاتیاں تے تیر جلدے جا رہے ہیں ایک ایسا بھی صحابی جتے جسم بچ 39 تیر پہ وسط ہو گئے لیکن پیچھے نہیں ہٹے پیچھے نہیں ہٹیا بات قابل غور میرے مسلمان بھائیو حضرت قدادہ بن نعمان ایک بہت بڑا تیر چلان والا تیر انداز میرے نبی دا غلام کولے لیکن چونکہ تیر موجود نہیں سی آقا دی بارگاہ وچ حاضر ہے حضرت قدادہ فرماندن دور تو جدو کوئی تیر چلدا مینوں اتنا تجربے کار صحابی ہے پتہ چل جاندا ہے اے تیر کتھے لگنا تے کیڑی جات لگنا ہے حضرت قدادہ فرماندن ایک کافر نے تیر چلایا او تیر نے مصطفیٰ دی اکھ مبارک نو نشانہ بنایا کہ نبی پاک دی اکھ مبارک شہید ہو جائے این تیر آیا حضرت قدادہ جمپ لیا زمین تو اپنی اکھ اس تیر دے اگے کر دیتی اکھ دا ڈھلا باہر آ گیا اکھ قربان کر دیتی پر نبی دی اکھ نو قربان نہیں ہون دیتا اللہ اکبر زبان نال نعرے مارنے بڑے سوکھے عمل کر کے دکھانا بڑا مشکل ہن ہویا کہ میرے مصطفیٰ کریم دی خاطر اپنی اکھ دا نظرانہ حضرت قدادہ نے پیش کر دیتا نکلی اکھ دا ڈھلا چکیا اپنی تلی تے رکھیا تے میرے نبی دی بارگاہ وچ آ گیا سونے آنکھ چاہی دیئے حضرت قدادہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ چاندہ سونے آنکھ چاہی دی اوہی بدر اوہی اوہدہ میدان سرکار مبارک دا جسم اقدر زخمی دندان مبارک شہید نے لیکن میرے مصطفیٰ فرماندن قدادہ آنکھ لینی ہے یا جنت لینی ہے آنکھ لینی یا جنت حضرت قدادہ رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ جوڑے آندن سونے میں جنت منگی نہیں میں تے آنکھ منگی جنت اپنی مرضی تے دے دیو آنکھ میری مرضی تے عطا فرما دے سرکار نے فرمایا قریب آ قدادہ قریب آیا تو میرے آقا نے اپنا لعاب دہن حضرت قدادہ دی آنکھ تے لایا اگلا جملہ لاجواب میری ملت نوجوانوں دوستان گرامی قدر میرے سامنے کتاب مسلک دیوبند بہت بڑے علامہ صاحبزادہ طارق محمود صاحب آپ دی کتاب صدائے محراب موجود ہے میرے مصطفیٰ دا کلمہ پڑھن والے ہو اس کتاب دا صفحہ نمبر 513 ارے جلد نمبر 1 میرے سامنے موجود یہ اس مسلک دیوبند عالم دین نے جملہ نقل کیتا جڑا جملہ میں تھوڑی بارگاہ میں پیش کرنا چاہنا او فرماندن قدادہ جدو مصطفیٰ دی بارگاہ وچ آیا میرے آقا نے اپنا ہاتھ مبارک قدادہ دی آنکھ تے پھیریا اللہ نے دوبارہ انہوں نور عطا کرن دا اعلان فرما چلے فرماندن ساری زندگی کدی کدی دوجیاں خراب ہو جاندی سی پر جنوں نبی دا ہاتھ لگیا ہے کدی رب نے خراب نہیں ہونے دیتی اے جے نبی دے صحابہ اے نے میرے مصطفیٰ دے صحابہ اگلی بات بھی قابل غور میرے مسلمان بھائیوں میرے آقا نال پیار کرنے والے صحابہ دا عقیدہ تے نظریہ کی کہ جدو کوئی مشکل وقت آئے
اپنے نبی دے دروازے تے آ جاؤ۔ آخری بات اور بڑی محبت والی بات، انصاری عورت مدینے چ چلی عہد دے میدان دی طرف، چونکہ اعلان ہو چکے، اسی پیغام پہنچ چکیا کہ اس وجہ تو شکست ہو گئی۔ مسلمان بھائیو، اے بی بی چلی تے چلدی چلدی جدو عہد دے میدان دے قریب پہنچی نا، تے ایک بندہ کو ملیا تو انہوں پوچھ دی کہ میرے نبی دا کی حال ہے؟ انہوں نے کہا بی بی تیرا خامن جڑا ہے اس غزوے دے اندر قتل ہو چکے ہے۔ کہنے لگی میرے خامن نو چھڑ، اے دس میرے نبی دا کی حال ہے؟ اللہ اکبر۔ دوسرا بندہ ملیا، بی بی نے پوچھیا دس میرے مصطفیٰ دا کی حال؟ کہنے لگا مرد، اے بی بی تیرا باپ جڑا ہے وہ بھی غزوہ احد دے اندر شہید ہو گیا۔ بی بی نے کہا میرے باپ نو چھڑ، اے دس میرے مصطفیٰ دا کی حال ہے؟ تیسرا بندہ ملیا، بی بی پوچھتی میرے نبی دا کی حال؟ کہنے لگی بی بی تیرا بھائی بھی قربان ہو گیا۔ کہنے لگی بھائی نو چھڑ، دس میرے مصطفیٰ دا کی حال ہے؟ چوتھا بندہ ملیا، بی بی نے کہا میرے نبی دا کی حال؟ کہنے لگی بی بی تیرا جوان بچہ، ارے دوستان گرامی قدر، غزوے دے اندر شہید ہو چکیا۔ بی بی دے چہرے تے جلال آیا، کہنے لگی میرے باپ نو چھڑ، میرے بھائی نو چھڑ، میرے خامد نو چھڑ، میرے پتر نو چھڑ، اے دس میرے مصطفیٰ دا کی حال ہے؟ انہیں کو کیا نبی پاک ٹھیک نے، ارے جسم مقدس زخمی ہوئے لیکن طبیعت مقدس ٹھیک ہے۔ جدو گل کی تھی تے صحابیہ کہنے لگی اگر مصطفیٰ دی طبیعت ٹھیک ہے میں اپنی ساریاں پریشانیاں محمد دی خوشی تے کر دینیاں قربان۔ او دی وجہ سان اتنا خاندان پیارا نہیں جتنا مصطفیٰ دی ذات پیار اللہ نے عطا فرمایا۔ اے نبی دے صحابہ دا طریقہ ہے۔ اللہ تعالیٰ تو ان میں سب نو صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ اور پیغام غزوہ احد دے میدان چو علماء نے جو لکھیا پیغام کی ملدا ہے، ایک نبی دا فرمان صحابہ کو غلطی نال دا انکار ہو گیا۔ کس طرح؟ غلطی نال، یعنی انہیں سمجھیا وہ درتے کھڑے سن بیک سائڈ تے، انہیں سمجھیا کہ انہیں فتح ہو چکی، مسلمان مال غنیمت اکٹھا کر رہے ہیں، اس واسطے ہن کوئی مسئلہ نہیں، کافر نس گئے ایک کیوں۔ اور سرکار نے کی کیتا؟ فرمایا میرے نبی فرمایا سی کہ جو بھی ہو جائے جب تک میں نہ آکھاں اے جگہ تو چھڑنی نہیں۔ ایک چھوٹا جا فرمان اس کا انکار کر بیٹھے، 70 صحابہ شہید ہوئے۔ اتنا بڑا دوستان گرامی یہ مسئلہ برداشت کرنا پیا۔ اور اس تو بعد میرے مسلمان بھائی اللہ تعالیٰ دی طرف قرآن دی آیتاں بھی نازل ہوئیاں، لیکن رب نے قرآن فرمایا اے میرے صحابہ تمہیں سچے دل نال توبہ کی تھی، اللہ نے تواڈے سارے گناہ معاف فرما چھڈے نے، اللہ نے تواڈی یہ غلطی معاف کر دیتی۔ صحابہ ایک گل غلطی نال نہ منن تے اتنا بڑا مسئلہ بنتا ہے۔ ذرا اسی اپنے گریبان ول ویکھیے، اسی اپنے نبی دی کتنیاں گلاں من رہے ہیں کتنیاں نہیں من رہے، سب کچھ عیاں ہو کے سامنے آ جائے گا۔ اللہ تعالیٰ سن سب نو دین دا پیار عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ۔ سنتا تھا